یہی پرچی والے لکھے جو تساں قبر کی زیارت کے قائل ہو، بالکل ایسا قائل تساں تو نبی بنی قبر کا پوچھتے پہ سو میں تو ادنا درجے دی مسلمان دی قبر تے ونجو، قبریں تے ونجن ثواب ہے، نبی دی قبر دا تو شان اونچا، ولی دی قبر تے عزت والی ہے، ادنا درجے دے مسلمان دی قبر تے ونجو، قبریں تے ونجنا چاہیے، قبریں تے ونجنا ثواب ہے، لیکن ونجا اوے جویں سونا نبی فرماوے۔ یہ لفظ نال ہے ساڈا، یہ تو آپ کو نہ کھا گیا تھا لفظ ہی ہکو بس۔ مولوی چیخ دا چلا لا دے، یہ سنی جرا ناراض ہے تے شیعہ جرا ناراض ہے، یہ لفظ کنے ناراض ہے یا میں تو تقریر چاہتا ودا سونے پا خدا کو ملو، جناب محمد مصطفیٰ کو ملو، سارے انبیاء کو ملو، نبی جو سارے صحابہ ملو، نبی جی سارے اہل بیت ملو، اولیاء کرام کو ملو، بزرگان دین کو ملو، ولایت ملو، تصوف ملو، روحانیت ملو، کرامت ملو، بیعت ملو، زندہ پیر کو ملو، تے قبر والے کو ملو، مولا ہوئے جی سونا محمد مصطفیٰ فرماوے۔ مولوی احمد رضا خان بریلوی لکھے جو بیبیاں قبریں تے نہ جاون، بیبیاں واسطے قبریں تے ونجن دی اجازت کائے۔ نبی صحیح فرمایا او زنانی تے لعنت ہے جڑی قبر دی زیارت تے ویندی ہے۔ مولوی احمد رضا خان سے بریلوی اپنی کتاب احکام شریعت دے صفحہ 90 تے لکھے بیبیاں واسطے قبریں تے ونجن دی اجازت کوئی۔ تقریر کے بعد حوالہ پڑھ پہ ٹھڈے آنا آرام سے